ਹੱਦ ਹੁੰਦੇ ਤੇ ਬੇਹੱਦ ਅੰਦਾਜ਼ ਹੁਸੈਨ ਅਲ ਅਹਿਮਦ ਤੋਂ ਲੈ ਕੇ ਬਨਾਸ ਤੋੜੀ ਕੁਰਾਨ ਦਾ ਨਾਜ਼ ਹੁਸੈਨ ਤੇ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਨਾਜ਼ ਮੁਹੰਮਦ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਜ਼ ਹੁਸੈਨ ਉਹ ਸਾਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਸਜਦੇ ਦੱਸਿਆ ਸਾਡੀ ਅਸਲ ਨਮਾਜ਼ ਹੁਸੈਨ ਸਾਨੂੰ ਪਾਕ نبی دے سجدے دسیا ساڈی اصل نماز حسین او بات نبی دے کوئی نہیں آیا سانی سرکار علی دا کیڈا دو جگ چپیا چلدا اے سونا کاروبار علی دا او جے جنت جانا جانا اے رکھ دل وچ پیار علی دا جے مومن اے تا خوش ہو کے نارا مار علی دا جی مومن اے تا خوشی ہو کے اک نارا مار علی دا ساری عمر وی پڑی جے تے مکدیاں نہیں صفتاں پاک محمد دے شان دیاں بدوہا جیا تے ولیل زلفاں اے صورت پاک قرآن دیا تے کافرہ پتھر مارے نبی دوا منگی اے تک تائر بھی مہربان دیا تسی مومنو نبی دا پڑو کلمہ تانگا رکھو مدینے نو جان دیا تسی مومنو نبی دا پڑو کلمہ تانگا رکھو مدینے نو جان دیا حجر اسود نو کسی نے سوال کیتا تیرا رنگ کیوں دس کالا اے حجر اسود نو کسی نے سوال کیتا تیرا رنگ کیوں دس کالا اے تیرے وچ دس کیڑی خوبی اے تینو ہر کوئی چومن آلا اے تے حجر اسود نے بول جواب دتا میری شان وی سب تو آلائے اس واسطے چمدا جگ سارا کیونکہ مینو چم گیا کملی والا سارا تو کہ مینو چم گیا کملی والا سونا میرا کملی والا کملی والا سونا میرا کملی والا رب دم دم خیر کرے او نال ساڈ دکھ ونڈ دا نال عرشاں دی سیر کرے او نال ساڈ دکھ ونڈ دا نال عرشاں دی سیر کرے
سونا میرا کملے والا کملے والا سونا میرا کملے والا صدا فیض خود نہ روے ہو اجڑے وسان والے آ تیرا وسدا مدینہ روے ہو اجڑے وسان والے آ تیرا وسدا مدینہ روے سونا میرا کملے والا کملے والا سونا میرا کملے والا بڑا وقت نرا